دل میں بغض علی ظاہراً تباہ بابا، دل میں بغض علی ظاہراً طواف کعبہ، کعبہ بھی اس چکر میں ہے کہ یہ کس چکر میں ہے۔ ایک بھائی سونا جا نعرہ سناؤ نا، نعرہ حیدری ذکر شبیر میں جانے سے بقا ملتی ہے، ذکر شبیر میں جانے سے بقا ملتی ہے، در عباس پہ آنے سے وفا ملتی ہے۔ ہو کہ شرمندہ جو آئے کبھی کوئی حر کی طرح، ایسے انسان کو زہرا سے دعا ملتی ہے۔ بابا ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کناں دی اکھ وچ حیا وی ہوندے نے۔ سائیں کسے دے سر تے توسدی پئیے، او کئی تے صاحب وفا وی ہوندے نے۔ ناز ناویں حیاتی لا کے کٹا کے بازو وفا کریں دن، تو سارے یوسف تے بھائی نہ سمجھی عباس ورگے بھرا بھی آتے، تو سارے یوسف تے بھائی نہ سمجھی عباس ورگے بھرا بھی آتے۔ ساڈے معزز مہمان بیٹھے تے کافی سفر کر کے آئے، اسا انہاں نوں بیٹھ کے سنسا ہے، اسا میزبان آئے، ساڈے مہمان ہیں۔ رضا رب دی تے راضی ہاں، او سکھ بخشے یا دکھ بخشے، رضا رب دی تے راضی ہاں، او سکھ بخشے یا دکھ بخشے، کدی شکوا میں کیتا نہیں، او پھل بخشے یا رکھ بخشے۔ سائی مگر غیرت ضمیر اپنا کسے صورت وچیندا نہیں، او مالک ناز مرضی دا اے، او راج بخشے یا بھک بخشے۔ بابا نام ہے صوفی، نام ہے باہو، نام ہے صوفی، نام ہے باہو، نہ کہی میری ذات، اپنے آپ تو آپ نہ لتھا جد وی پائی جات، اپنے آپ چو آپ نہ لتھا جد وی پائی جات۔ قبلہ شاہ جی مار وحید خان والا صاحب، اپنے آپ چو آپ نہ لتھا جد وی پائی جات، مٹھ مٹی دی مورت میری، مٹھ مٹی دی مورت میری، ناز کراں کی مان، اللہ سونا بھرم بنیندا کی میری اوقات۔ٹھیک نہیں رب کجیندا ہے عیب ہر دے کرنے پالے، ٹھیک نہیں سوچ کے کر فیصلے کیتے ابالے، ٹھیک نہیں رب کجیندا ہے عیب ہر دے کرنے پالے، ٹھیک نہیں تے دے جو چھڑیاں دیس تے ہن رب تینوں سرداریاں، دے جو چھڑیاں دیس تے ہن رب تینو سرداریاں، اوے وسدے ولدے ویڑیاں چوں لوگ اچالے، ٹھیک نہیں۔ بسم اللہ بسم اللہ، وسدے ولدے ویڑیاں چوں لوگ اچالے، ٹھیک نہیں تے ہک پڑی دے بدلے کھویں بالاں دیاں روٹیاں، ہک پڑی دے بدلے کھویں بالاں دیاں روٹیاں، اوے بھکھے رکھ کے بال کہیندے اپنے پالے، ٹھیک نہیں بھکھے رکھ کے بال کہیندے اپنے پالے، ٹھیک نہیں تے گھنگرو بن کے جن نچائے کہندی او دی بہن ہے، سائیں گھنگرو بن کے جن نچائے کہندی او دی بہن ہے، مر گئی غیرت تیری بھوک دے مکالے، ٹھیک نہیں
मर गई गैरत तेरी भुख दे मुकाले ठीक नहीं ते सिर निवा के अख चुरा के भुएं ते लीके मार नहीं सिर निवा के अख चुरा के भुएं ते लीके मार नहीं नाज नित मैं वे दरा ना तेरे चाले ठीक नहीं नाज नित मैं वे दरा ना तेरे चाले ठीक नहीं।